شکریہ تیری ذات کریم خدایا سانیہ بخش خداوا صدقہ پاک محمد سرور صلی اللہ علیہ وسلم تے صدقہ کل اولیاء حضرت ابو بکر صدیق پیارے تیشا سلمان آقانی امام قاسم جعفر صادق حاجی بستامی ابو الحسن بوری پیارے تے عثمان دانی عبد الخالق خواجہ عارف شاہ محمود افغانی عزیز علی بابا سماسی میرے قلال الاسانی شاہ بہاؤدین اطار بخاری و ابو کرامی سید یعقوب حضرت عبید اللہ محمد زاہد رخشانی درویش محمد خواجہ باقی باللہ الاسانی حضرت امام مجدد صاحب شاہ معصوم نواری حجت اللہ جبیر محمد اشرف شاہ بخاری سید جمال اللہ محمد عیسیٰ فیض اللہ دہراہی حضرت خواجہ نور محمد فقیر محمد چوراہی میواری تسب کے جاوان تجدری کھول کماوا حافظ عبدالکریم پیارے افضل کل اولیاء سنا نام مبارک حضرت خواجہ زری زربخت نواب الدین پیارا جس تصد کے معاشرے اندر حس پاری اتارا میں قربان تصد کے جاوان سون رجپال حضرت خواجہ صوفی کرامت حسین عاشق قیمت والے جڑے والی یہ کونین دے نقش بندی سلسلے دے شیر بندی روشن ضمیر بخش دے یارم قصد دے حضرت خواجہ منیر نوری مکھڑا ویکھ دے ہو گئی جلکت بری شہن شاہی نقش بندہ حضرت خواجہ نویر آن نگاہ کر کرے تے ہور بنا نہ کوئی صدقہ اپنی بخش شیافت بخش جو پچھے ہوئی خوشبو عشق محبت والی بچ دماغ رچائی صدقہ حضرت صوفی قبال ربنا کرم کمائی دنیا دے کم تمامی فضل و آپ سواری ناری داولی آوان پا آجل حشر اٹھاوی